آگے بڑھنے سے پہلے ہمارے چینل قاری صدیق اکبر صابر آفیشیل کو سبسکرائب کریں۔ جزاک اللہ۔ میں اہل بیت دا نوکر، میں نوکر ہاں صحابہ دا، میں اہل بیت دا نوکر، میں نوکر ہاں صحابہ دا۔ اے جنتی لوگ نے سارے، اے جنتی لوگ نے سارے، عقیدہ ہر مسلمان دا، میں اہل بیت دا نوکر۔ میرے دل وچ محبت ہے محمد دے گھرانے دی، کراں میں ساری عمر نوکری اس آشیانے دی۔ علی حسنین تے زہرا، علی حسنین تے زہرا، ہے ورثہ اہل ایمان دا۔ اے جنتی لوگ نے سارے، عقیدہ ہر مسلمان دا۔ صحابہ اہل بیتوں پر نچھاور جان کر دے سن، صحابہ اہل بیتوں پر نچھاور جان کر دے سن، تے اہل بیت بھی ہر ویلے دم انہاں دا بھر دے سن۔ انہاں وچکار رہندا سی سدا موسم بہاراں دا، انہاں وچکار رہندا سی سدا موسم بہاراں دا۔ او بندے سب اللہ دے نے تے امتی سب محمد دے، او بندے سب اللہ دے نے تے امتی سب محمد دے، او تابع سب شریعت دے تے رہبر ساری امت دے۔ تو پھڑیونا دا راہ صابر، تو پھڑیونا دا راہ صابر، یہی راہ ہے جے جنتاں دا۔ میں اہل بیت دا نوکر، میں نوکر ہاں صحابہ دا۔